السلام علیکم میرے بھائی، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ روزہ انور کے سامنے حاضر ہو سی جنہیں دوستوں واسطے سلام، جنہیں دوستوں نے سلام واسطے عرض کی ہے حضور دی بارگاہ دے اندر سلام پیش کرن تے جدن میرے مرشد خواجہ عبدالصمد کھرل مہاروی رحمۃ اللہ علیہ سی حیات ہن تے جدن بھی روزہ مبارک دی حاضری نصیب تھیندی انہاں دے دعائیں دے صدقہ سلام واسطے عرض کرے ہیں کہ میرے سلام حضور دی بارگاہ دے اندر پیش کرائے کہ میرے واسطے دعا کرے، اور میں ہمیشہ کوشش کرنا میتھا آتے حضور دی بارگاہ دے اندر صحیح ہونی فون کراں تے صحیح ہونی والا سلام جرا پڑھتے ہیں وہ والا سارا سارے پڑھ دوں جا تاکہ وہ بابرکت الفاظ دی سعادت اور پارت لینے نبی صحیح کو بس انہیں دے پارتا ہی ہیں وہ الفاظ ہیں: الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا رحمۃ للعالمین، یا رحمۃ للعالمین، انت شفیع المذنبین، ادرک لنا یوم الحزین، فضل وجود والکرم، فضل وجود والکرم، فضل وجود والکرم، یا رسول اللہ کر یاری صلی اللہ پڑھا لکھواری، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا رحمۃ للعالمین۔ اے صحیح میرے مرشد ہی طریقے دے نال دے رہے سلام حضور دی بارگاہ دے اندر پیش کرنے ہیں تے سارے بھی پارتاں دیندن ہون بھی انہاں دے پارتاں دا صدقہ حضور پارتاں پالن والے دنیا و آخرت دی نعمت نال ہمیشہ سارے ہوتے کرم فرماون کہ سرکار دی نگاہ کرم ہمیشہ جاری و ساری رہ ونجے، پوری امت دے اوتے حال تے کرم فرماون، پوری عالم انسانیت دے اوتے یا رسول اللہ نظر کرم فرماوا کا، دنیا تو یہ وبا کو دور فرماوا کا، یا رسول اللہ سب گناہگار دے حال تے رحم فرما۔ آقا تورے در تے حاضر ہوں، اللہ پاک نے حکم فرمائے جڑے تساں اپنی جان دے اوتے ظلم کر کھڑو قرآن مجید دے اندر تے آؤ میری محبوب دی بارگاہ دے اندر توبہ کرو، استغفار کرو اور محبوب سفارش کریں تو میں تہاڈی توبہ قبول کر گنساں تے یا رسول اللہ اساں تہاڈے دربار دے اندر حاضر ہوں، اپنے گناہ دی معافی منگدوں، یا رسول اللہ سارے حال تے نگاہ کرم فرماؤ، پوری امت تے نگاہ کرم فرماؤ، پوری عالم انسانیت تے نگاہ کرم فرماؤ، یا رسول اللہ جو بیمار ہی دنیا تو رخصت تھی گئن کرونا مرض دی وجہ کنے یا اوہیں جتنا بھی مسلمان فوت تھی گئن انہیں تے شفاعت فرماؤ، یا رسول اللہ جو بیمار ہیں انہیں کو شفا عطا فرماؤ، یا رسول اللہ باقی امت کو محفوظ فرماؤ، یا رسول اللہ اپنے درد ہر ایک دوست پیر بھائی جنہیں دوستوں واسطے جنہیں دوستوں نے میرے کو حاضری واسطے التجا کی تھی، یا رسول اللہ سب کو اپنی بارگاہ دے اندر اپنی جلد حاضری نصیب فرماؤ، یا رسول اللہ سارے پیشوا پیر و مرشد حضور قبلہ عالم خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ علیہ سے پوری اولاد دی خیر فرماؤ، حضور قبلہ عالم سے دی اولاد دا صدقہ سارے حال تے رحم تے کرم فرماؤ، میرے پیشوا پیر و مرشد خواجہ عبدالصمد صاحب دی اولاد تے رحم تے کرم فرماؤ، انہاں تے دکھیں کو تکلیفیں کو پریشانی کو دور فرماؤ، میرے تمام دوستوں دی خیر، پیر بھائی دی خیر، دوستوں دی خیر، یا رسول اللہ جنہیں دعا واسطے سلام واسطے عرض کی تھی میرے کو اگر نہ کی تو بھول گئے بلکہ میں نہ کی نہیں گندا تو آپ ہی جان دو، ہر ایک دا سلام قبول مقبول فرماؤ، یا رسول اللہ سب کو حاضری نصیب فرماؤ، یا رسول اللہ سارے محترم بزرگ مفتی مختار احمد صاحب سید کو صحت کامل عاجلہ عطا فرماؤ، انہیں دے دکھ پریشانیاں دور فرماؤ، یا رسول اللہ انہیں دی التجائیں قبول فرماؤ، جو میں کو انہیں پیغام دیتے یا رسول اللہ تو بہتر جان دو، انہیں دے حال تے نگاہ کرم فرماؤ، یا رسول اللہ انہیں دے حال تے نگاہ کرم فرماؤ، یا رسول اللہ انہیں دے دکھیں کو تکلیفیں کو دور فرماؤ، یا رسول اللہ وہ سچے عاشق رسول ہیں،
ساری زندگی تمہارے دین کی خدمت کریں دے رہے ونن انہوں نے حال تے رحم تے کرم فرماؤ یا رسول اللہ. سارے پیر بھائی جتنے بھی ہیں میرے تمام دوست جنہیں دعائیں واسطے آکے یا رسول اللہ سب تے حال تے رحم تے کرم فرماؤ یا رسول اللہ. انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا رسول اللہ. قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا رسول اللہ. یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا یا رسول اللہ. سارے مرشد سے عبدالغفار سے حکم انہیں دی التجا ہے جلد حاضری دی درخواست ہے سونا درخواست قبول فرماؤ. میاں عبدالرزاق صاحب انہیں دی حاضری دی درخواست قبول فرماؤ. ڈاکٹر عارف صاحب ڈاکٹر ناصر جہاں صاحب میرے عزیز دوست ہیں انہیں کو صحت کاملہ عطا فرماؤ یا رسول اللہ. انہیں دے حال تے رحم تے کرم فرماؤ. پوری اولاد تے رحم کرم فرماؤ یا رسول اللہ. انہیں کوئی اپنی بارگاہ دے اندر جلد حاضری نصیب فرماؤ یا رسول اللہ. میرے تمام دوست جتھاں ہیں سب دی خیر فرماؤ آقا. تمام سارے پیر بھائی دی خیر یا رسول اللہ. انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا رسول اللہ. قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا رسول اللہ. یا رسول اللہ میری بہن بھراؤں دی خیر تمام امت دی رحم تے کرم فرماؤ. سارے والدین دے حال تے رحم تے کرم فرماؤ یا رسول اللہ. پوری عالم انسانیت تے رحم تے کرم فرماؤ یا رسول اللہ. انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا. یا اللہ تے پیارے محبوب دا واسطہ پوری امت تے انسانیت دے تو ایک قہر مصیبت دور فرماؤ. تیرے محبوب دی بارگاہ دے اندر اساں حاضر ہوں میرے مولا. اپنے گناہ دی معافی مانگ دوں تو مہربانی فرما سارے گناہ کو معاف کر میرا مولا. اپنی رحمت کو دیکھ سارے گناہ گناہ دیکھ پیارے محبوب دی شان دا صدقہ یہ گنبد خضرا دا واسطہ میرا مولا تو مہربانی فرما. آقا دی تمام امت رحم تے کرم نوازی فرما. آقا دی تمام امت رحم تے کرم فرما. جو مسلمان سارے دوست ہی دنیا تو رخصت تھی گئے رشتہ دار تعلق دار عزیز و اقارب تمام دی مغفرت فرما میرے مولا. میرے محبوب صدقے سارے حال تے کرم فرما. خاتمہ بالخیر فرما میرے مولا. خاتمہ بالخیر فرما میرے مولا. خاتمہ ایمان تے کری میرے مولا. میرے محبوب دے قدمے وچ موت آوے میرا مولا. جنت البقیع دے اندر دفن واسطے جگہ عطا فرماوی میرا مولا. میری یہ خواہش ہے میری مہربانی فرماوی اپنے حبیب دا صدقہ قبول و مقبول فرما. تیرے پیارے محبوب دا واسطہ کرم فرما میرا مولا. نظر کرم اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا رحمۃ للعالمین. الصلاۃ والسلام علیکہ یا راحت العاشقین. الصلاۃ والسلام علیکہ یا مراد المشتاقین. الصلاۃ والسلام علیکہ یا شمس العارفین.